السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے میرے نال ہے جناب اجمل سونی صاحب۔ تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ اج اسی کتے گھٹ سیرپ پی لینا سی، اج اسیں کی کھنگھنا اے تے کم دکھا کے۔ اج اسی فیصل آباد دے مشہور و معروف علاقے، جیہڑا میرا فیورٹ علاقہ، جتھے دے میرے دوست احباب۔ نہیں، فیورٹ تیرا ایتھے برف باری ہوندی اے، کی فیورٹ ایتھے؟ کی آبشار اے ایتھے، ہیں؟ سونی بھائی، جیہڑی گل کرن والی اوہ کریے۔ میرا فیورٹ علاقہ مکوآنہ۔ مکوآنے تہانوں پتہ، جدوں وی آیا میری بڑی حوصلہ افزائی ہوئی آ۔ جیہڑا اسی کم کرن ٹرے آں نا، اسی عوام نال اوہ کم کریے، کوئی کریکٹر پھڑیے۔ بھا جی، ارے آؤ۔ اوہ کرنا کی، اوہ تے دس۔ ناظرین، اسی اک سوال پچھاں گے یار، تے ناظرین، جیہڑا وی اسی سوال پچھاں گے نا، اک منٹ بھا، تسی ایتھے آ جاؤ۔ جیہڑا وی اسی سوال پچھیے، اسی جیہڑے پچھے وی شو کیتے آ، تسی ایہہ نہیں کہنا کہ یار اسی PTI نوں، نون لیگ نوں، پیپلز پارٹی نوں، اسی کسے پارٹی نوں سپورٹ نہیں کر رہے۔ تہانوں پتہ یار، کچھ لوک کہہ رہے کہ اوورسیز نوں ووٹ پاؤنا چاہیدا، کچھ کہہ رہے اوورسیز نوں نہیں پاؤنا چاہیدا۔ تہاڈا اس بارے کی خیال آ؟ اوورسیز ساڈا بھائی آ، اوہ کل وی میرے کول راتیں آیا سی تے روندا سی، کہندا میرے نکے نکے بچے آ تے مینوں ووٹ پاؤ۔ اوورسیز، اوورسیز کیہنوں کہندے بھلا؟ جیہڑے اووراں نہیں کراندے، اوہنوں کہیدا اوور۔ اوئے، اوہ بولر ہوندے آ بھائی۔ بولر، آہو، اوورسیز اوور بولر ہی کراندے وا۔ یار، نہیں، نہیں، اوورسیز نوں ووٹ پاؤنا چاہیدا۔ آہو، پاؤنا چاہیدا وا۔ کتھے آ اوہ اس ٹائم؟ ستا پیا وا۔ کون؟ اوورسیز۔ اوورسیز سمجھ کیہنوں رہیا وا؟ ایہدے کول معافی منگ لا۔ یار، اوکے، اللہ حافظ۔ بہت شکریہ۔ سر، تہانوں پتہ اج کل جیہڑا نا اوہ ووٹنگ دا سلسلہ شروع ہے، کچھ لوک کہہ رہے کہ اوورسیز نوں ووٹ پاؤنا چاہیدا، کچھ کہندے نہیں پاؤنا چاہیدا۔ تہاڈا اس بارے کی خیال آ؟ اوہناں نوں ووٹ نہیں پاؤنا چاہیدا۔ اوہدی وجہ کی آ؟ کل گڈھیریاں لے گیا، ادھاریاں پیسے نہیں دے کے گئے آ۔ کون؟ اوورسیز۔ او دوستا، اوورسیز دا کہہ رہیا اوہ۔ اوہ اگے وی 2000 اوہنے دینا آ جی، مڑ کے آیا ہی نہیں، نظر ہی نہیں آیا۔ تہانوں پتہ اج کل الیکشن دا دور آ کہ کچھ پارٹیاں کہہ رہیاں اوورسیز نوں ووٹ نہیں پاؤنا چاہیدا، کچھ کہہ رہیاں اوورسیز نوں ووٹ پاؤنا چاہیدا۔ تسی کیہدے نال ہو؟ اوورسیز دے نال ہو؟ کی تسی سوچدے ہو؟ سر، میں تے ان پڑھ بندہ، مینوں تے اس گل دا کنفرم نہیں بئی کی کرنا چاہیدا۔ شناختی کارڈ وی نہیں بنیا ہالی تائیں۔ بنیا نہیں شناختی کارڈ؟ نہیں بنیا۔ تسی اوورسیز نوں کدی ملے آ؟ نہیں سر، اسیں نہیں ملے۔ کدی کوئی سلام دعا کدی ٹی وی تے دیکھیا ہووے؟ نہیں، ٹی وی تے دیکھیا جی۔ کنی کو واری؟ تقریباً اینا زیادہ نہیں، تھوڑا ہی جیہڑا نا۔ یعنی کہ دو چار دفعہ دیکھیا؟ ہاں، دو چار۔ کداں دا وا اوہ؟ داڑھی رکھی اوہنے۔ ہاں۔ ہور؟ Very good. وڈے وڈے وال نیں اوہدے۔ Very good. ہاں جی۔ ہور اوہدی کوئی نشانی؟ ہاف بازو شرٹ۔ ویری گڈ، اوہی آ۔ کچھ لوک کہہ رہے کہ اوورسیز نوں ووٹ پاؤنا چاہیدا، کچھ لوک کہہ رہے نہیں پاؤنا چاہیدا۔ تہاڈا اس بارے کی خیال آ؟ ایہہ اوورسیز کانا کھائی۔ دسو کہ تسی اوورسیز دے نال ہو کہ نہیں؟ بھائی جان، آہ جیہڑا اوورسیز آ نا، ایہہ تاں ایویں بالکل بکواس گل آ۔ اچھا۔ سدھی جیہڑی گل آ۔ باقی حالات جیہڑے آ نا، ایہہ آپ ہی چینج کرنے آ۔ اوورسیز سوئی دے وچ کچھ نہیں رکھیا ہیگا۔ اوہنوں ووٹ پاؤنا چاہیدا اوورسیز نوں؟ اوہنوں ووٹ نہیں پانا چاہیدا، ووٹ حق نوں پانا چاہیدا۔ صحیح ہے نا؟ نہیں، نہیں، تے تسی اگر کوئی میسج دینا ہووے، کوئی سخت۔ میسج ایہی دینا ہونا چاہیدا کہ حق دی گل تے بولنا چاہیدا وا۔ کوئی شے نہیں ہیگی، ایہہ صرف اک حوصلہ وا، تسلی آ کہ جداں کہ ہن تہانوں میں کہنا کھلو جاؤ یار، روزہ کھلن والا وا۔ ایہدا ایہہ مطلب ایہہ آ، اوورسیز جیہڑا تسی کہندے آ۔ ایہدے وچ ہور کوئی ایسا گیٹ اپ نہیں جو نہ کوئی شے ودھنی آ، نہ گھٹنی آ۔ جتھے ٹک گئی آ نا، اوتھے ہی ہر شے رہنی آ۔ نہیں، نہیں، اوہنے کہیا وا اوورسیز نے کہ یار تسی۔ اوہنے کہیا وا نا، میں وی تینوں کہن ڈیا واں۔ اوہنے وی کہیا، میں وی کہن ڈیا، لیکن نہیں ہونا کچھ وی۔ اوورسیز نوں کوئی پیغام دے۔ اوورسیز نوں ایہی پیغام دینا کہ بھراوا، عوام ہن ایڈی پاگل نہیں ہیگی۔ ہاں۔ تیری مہربانی آ، کوئی عقلمندی دی گل کریا کر۔ اپنے اینے ویر بھرا کھلوتے آ، ایہناں نوں کہنا چاہنا کہ حق دے نال ٹرنا چاہیدا۔ تے اوورسیز دے نال نہیں ٹرنا؟ اوورسیز کچھ وی نہیں، اوورسیز اک لفظ آ، لفظ دے نال ٹر کے کی کر لینا؟ جے ہن تیرے کول ڈائریکٹ آپ اوورسیز تینوں کال کر کے بلاوے فیر؟ ہاں۔ مینوں اوہدا نمبر ہی نہیں آندا، یا اوہنوں میرا نمبر دا نہیں پتا ہونا۔ یار، اوہ ایس ٹائم پورا بھارت تے آ اوہ۔ بھائی، اوہ بھارت تے آ، میں نہیں نا۔ اوہدے بھارت تے آؤں گا تاں فیر ہی میرا کچھ وگاڑو گا۔ جے میرے توں اچا ہویا تاں میرے اتوں دی لنگھ جانا، نیواں ہویا تاں تھلیوں دی لنگھ جانا، میرا کی جانا۔ تیرا میں جذبہ دیکھیا، تیرا وقت بدلے گا، جدوں وقت بدلے، عینک وی بدل لینی۔ وقت ہمیشہ زندہ قوم دا بدلدا ہوندا۔ اوئے، ویر، تاڑیاں وی سارے۔ ایہہ گل میری ذہن چ رکھیو۔ چاچا جی، تہانوں پتہ اے ایس وقت کچھ لوک کہہ رہے کہ اوورسیز نوں ووٹ پاؤنا چاہیدا، کچھ لوک کہہ رہے نہیں پاؤنا چاہیدا۔ تہاڈے حساب نال اوورسیز نوں کی کرنا چاہیدا وا؟ اوورسیز نوں ووٹ نہیں پاؤنا چاہیدا جی۔ اوہدی کی وجہ وا؟ ایہدی وجہ ایہو ہی آ بئی اگے اوہ پاگل دا پتر ایتھے سیب لاؤندا سی، ہن اوہ کہندے ووٹ اوہنوں پاؤ۔ آ جا یار۔ آ جاؤ، آ جاؤ جی، آ جاؤ، بس، بہت توں تے شکریہ۔ پرے ہو جا۔ کہ کچھ پارٹیاں کہہ رہیاں اوورسیز نوں ووٹ دا حق ہونا چاہیدا، کچھ پارٹیاں کہہ رہیاں اوورسیز نوں ووٹ دا حق نہیں ہونا چاہیدا۔ تسی اس بارے کی کہندے ہو؟ اوورسیز دا حق نہیں بندا ووٹ دا۔ کیوں نئیں بندا، کداں نئیں بندا، تسیں ایہہ گل کداں کیتی؟ اسیں عام شہری آں، ساڈا ووٹ بندا، ساڈی سلیکٹ نہ ہووے ساڈا وزیر اعظم۔ اچھا۔ ہاں، اگے اسیں اوورسیز نوں دے کے دیکھیا، اوہناں نے کی کیتا۔ تے اوورسیز دا کی کرنا؟ اوورسیز نوں سستا کر دتا جاوے۔ کیوں؟ ہور سستا کر دتا جاوے تے سٹرانگ ہو جاوے۔ دوستا، اسیں دعا، ناظرین، تسیں دعا کر، او توں تے ہتھ پرے کر لے۔ اوورسیز سستا کر دیو، دوست کہندا۔ ہاں، ایہہ تہاڈی آواز پہنچے گی۔ پہنچے گی تہاڈی آواز۔ پہنچے گی۔ اج تسیں وی پہنچو کتے۔ السلام علیکم سر۔ سر، کی حال چال اے؟ ٹھیک او؟ اللہ کا شکر ہے سر۔ اتے کتھے چڑھ کے بہہ گئے؟ چنگچی دا کلینڈر آ توں یار؟ اتوں جھاتی پین ڈئی آ۔ اتوں جھاتی پین ڈئی آ۔ تن منزلہ رکشہ وا ایہہ؟ میری سواری ہے سر۔ اچھا سر، تسیں ایہہ دسو کہ اج کل کجھ پارٹیاں کہہ رہیاں اوورسیز نوں ووٹ دا حق ہونا چاہیدا، کجھ پارٹیاں کہہ رہیاں کہ اوورسیز نوں ووٹ دا حق نہیں ہونا چاہیدا۔ تہاڈا اس بارے کی خیال آ؟ سر جی، سب توں پہلے تاں ایہہ ہے نا کہ اوورسیز ہمارے واسطے نا، اس ملک واسطے بہت زیادہ زر مبادلہ گھلدے آ۔ اور پاکستانی اکانومی کافی حد تک اوہناں نال جو سٹرگل کردی اے، اوہدا بڑا سہارا ملدا اوہنوں۔ اور میں چاہنا کہ اوہناں نوں ووٹ دا حق ملنا چاہیدا۔ ساڈے جو پہلے حکمران رہے آ، اوہناں نوں اس چیز دا ذرہ وی خیال نہیں آیا کہ اوورسیز جو ساڈی اکنامک نوں اینی تاں سہارا دے رہی اے، باہرلے ملکاں دے جو زر مبادلہ ساڈے پاکستان جا رہیا۔ عمران خان نے آ کے اوہ قانون پاس کروایا اور اوہناں نے اوہناں دا وی خیال رکھیا۔ اوہناں نوں حق ملنا چاہیدا ہر صورت دے وچ۔ اور ایتھے تک وی آ کہ ہن جس طرح عمران خان صاحب نے ایہہ وی گل کیتی سی کہ اوہناں نوں قومی اسمبلی دے وچ سیٹاں وی دین گے، اور میں اس حق چ وی ہاں۔ بذات عوام دے طور تے میں کہنا کہ اوہناں نوں قومی اسمبلی دے وچ سیٹاں وی دتیاں جان۔ اچھا، کی ایں کن کرن ڈیا، کوئی چغلی کرن ڈیا وا؟ ساری اوپن ایئر گل کرن ڈیا، ایں کری جا۔ گل غور نال میں سن رہیا، غور نال۔ اچھی گل آ۔ لے، بہت اچھی بات تسیں گل کیتی، بہت اچھا۔ اک تسیں، میں حیران ہو گیا کہ تسیں ماشاءاللہ رزق حلال ہی کماؤن، رکشہ چلا کے تسیں ایڈی اچھی ٹاک کیتی، لیکن کئی لوکاں نوں اوورسیز دا نہیں پتا، اسیں اوہناں نوں دسنا وا۔ باقی اوورسیز ساڈے بھائی آ، اسیں ہر طریقے نال اوہناں دے نال آ۔ سر، بہت شکریہ سر، thank you. آیا یار بھائی۔ اک منٹ، کوئی ہور پیغام دینا چاہندے آ؟ او کی گل، اوہدا پیکج ہے نہیں گا۔ آ توں سوال دا جواب دینا کلے کلے نے، کلا کلا بولے کہ اوورسیز جیہڑے آ اوہناں نوں ووٹ دا حق ہونا چاہیدا۔ کجھ لوک کہہ رہے کہ اوہناں نوں ووٹ دا حق نہیں ہونا چاہیدا۔ تہاڈا اس بارے کی خیال آ؟ اوہ کی چیز؟ Overseas, overseas. اچھا، اوہ تسیں انگلش دے ماسٹر دی گل کر رہے او، سمجھ گیا میں تہاڈی۔ ہن ووٹ دا کی کرنا؟ ووٹ پاؤنا چاہیدا اوورسیز نوں کہ نہیں؟ اوہنے کدی 10 روپے چیز چ نہیں پائے، جے منگ لئیے ووٹ، اوہنے کی پاؤنا یار؟ اچھا، توں تاں کہندا سی مکھوآنہ ساڑا پڑھیا لکھیا۔ او پت، تسیں ایویں ساڈا وی ٹائم ضائع کری جاندے۔ تینوں پتا اوورسیز کیہنوں کہندے آ؟ اوہنوں ہی کہندے آ، پچھے جیہے جیہڑیاں واڈھیاں ہوئیاں۔ ہیں؟ نہیں، تینوں پتا اوورسیز کیہنوں کہندے آ؟ اوہنوں ہی کہندے جیہڑا تہاڈے نال بابا جی اوور ہوئی جاوے مذاق چ۔ تسیں رکشے تن جنے ایداں بیٹھے آ جیویں تسیں کچہریاں چلے آ، تسیں اوتھے جا کے چیمبر کھولنا۔ تھلے آ۔ تہاڈے علاقے چ سکولاں دے ہسپتال بنا تے آ۔ چلو، چلو۔ لو ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا، ساڈی ٹیم نوں لکھ لعنت پئی۔ تیرا گڈا کٹیا اوہنے آ۔ آہ حالات آ جی، مکھوآنے لے کے آیا سانوں۔ چل چل چل۔ ایہدا یکدم لکھ لعنت نہیں پائی دی۔ اچھا۔ ناظرین، اپنا بہت زیادہ ایہنوں عقل ہی نہیں ہے۔ اوہ تیری گل کر کے کہندا ایہنوں عقل نہیں۔ اوئے۔ میری گل کردا، تینوں پتا میں اگوں لافٹر دینا سی۔ ناظرین، مت سوچنا اسیں کسے نوں ڈیگریڈ کر رہے آں، کسے دل آزاری کر رہے آں یا کسے پارٹی نوں سپورٹ کر رہے آں۔ نہیں، میں نہیں کر رہیا۔ بھائی سوہنی دا میں کجھ کہہ نہیں سکدا، ایہدا میں حلف نہیں دے سکدا، کیونکہ ہے ہی اوداں دا، تہانوں پتا۔ ناظرین، جسٹ اک فن سی تے مٹھا میرا دوست آ، تے گل پتا کی اے، جسٹ انجوائے ہو رہیا سی۔ نہیں، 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 نہیں۔ نہیں، نہیں، سانوں اجازت دے دیو، دیکھدے رہنا سجاد جانی آفیشل، اپنا بہت خیال رکھنا۔ اپنا بہت خیال کی رکھنا، دس دے۔ میں چلاں فیر، اللہ دے حوالے۔ اوکے، اللہ حافظ۔